14 تے 15 شبان جنہوں شب برات بھی کیا جاندہ ہے. شب جڑا لفظ فارسی دا تے برات بھی فارسی دا لفظ. شابان رجب تے شابان. رجب جڑا ہے حرمت والے مہینے جو حرمت والا مہینہ ہے. جدوں رجب دا مہینہ گزردہ سی نا عرب دے لوگ جڑے لوکاں نو لٹن والے سن ڈاکے مارن والے سن وہ اپنی گروپ بندیاں دے اندر تقسیم ہو جاندے سن. شبان دا معنی ہوندہ ہے گروپ بندی کرنا اپنے قبیلیاں دے اندر بٹنا گروہاں دے اندر تقسیم ہونا. یہ لوگ گروہاں دے اندر تقسیم ہو کے لٹ مار کر دے سن شبان دے مہینے دے اندر. گروہاں دی وجہ تو گروپ بندی دی وجہ تو اس مہینے نو شبان کیا جاندہ ہے. اور اس شبان دے اور بھی نام مورخین نے لکھے نے جس طرح آزل شبان دا نام ہے وال شبان دا نام ہے موہب شبان دا نام ہے. اس شبان دے 3 نام مورخین نے لکھے محدثین اور انہوں شبان المعظم بھی کیا جاندہ ہے. اس مہینے دی 15 تاریخ نو کئیاں سالہ تو بدعات اور رسومات دا سلسلہ جاری اور ساری ہویا. جی یہ مہینہ جیڑا ہے یہ دی اندر ایک رات 15ویں اس رات نو عبادت کرنی چاہی دی یعنی 14 دی رات 15ویں رات تے گو 15 شبان والے دن روزہ رکھنا چاہی دی تے رات ساری نوافل دے اندر گزارنی چاہی دی عبادت دے اندر کیونکہ خاص رات. اور سورت دی جیڑی میں تلاوت کیتی ہے یہ سورہ دخان دیاں ابتدائی آیتاں علماء انہوں پڑھ کے تے فٹ کر دینے شبان دی رات تے چے جائے کہ انہ آیات دا تعلق شبان تے مہینے نہ نہیں رمضان تے مہینے نہ. قدر والی اور بابرکت رات وہ لیلۃ القدر نو کیا گیا علماء انہوں فٹ کر دینے شبان تے. بلکہ تفسیر کبیر چی امام رازی نے روح المانی چی علامہ علوسی نے اس طرح طبیان القرآن چی مولوی غلام رسول سعیدی نے ضیاء القرآن چی پیر کرم شاہ نے معارف القرآن چی مفتی شفیع نے کسے بھی اس بات میں نہیں لکھیا کہ اے آتا جڑیاں نے شبان دے بارے چ نازل ہوئی ہے. کسے بریلوی مسلک دے علماء نے نہیں لکھے بلکہ کنز الایمان مولوی احمد رضا خان بریلوی دا ترجمہ بھی کر لو انہوں نے یہ گل نہیں لکھی. علماء انہوں فٹ کر دینے کہ مبارک اور بابرکت رات جڑی ہو 15 شبان ہے. لیکن یہ بات بالکل جھوٹے غلطے من گڑت ہے. بڑی توجہ نہ اور کامل استغراق کے نال میری گفتگو نو سماعت فرمانا ہے. یہ شبان دا مہینہ یہ دے روزے زیادہ نبی علیہ السلام رکھ دے سن. حضرت اماں جی عائشہ صدیقہ کہہ دیو رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام کانا یسوم حتی یقول قد ساما و یفتر حتی نقول قد افطرا ولم اراہ سائما من شہر. فرمایا لوگو من شہر قطو اکثر من سیام ہی
من شعبان کان یصوم شعبان کلہ کان یصوم شعبان الا قلیلا۔ اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے میں نبی جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے بارے چ فرماندیاں نے کہ روزہ رکھ دے سن شعبان دے مہینے دے اندر اینی کسرت دے نال کہ آپ نو گھاٹی میں شعبان دے مہینے دے اندر روزہ رکھ دیا نہ ویکھیا ہے، بلکہ آپ کسرت دے نال جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام روزے رکھ دے سن۔ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ فرماندے نے ذاک شہرن، فرمایا تفعل الناس ترفع فی الاعمال الی رب العالمین۔ کئی لوگ نا ساڑھے موجودہ معاشرے رات نو مخصوص کر لیا، اجے عبادت کرن دا دن کوئی بھی مخصوص نہیں۔ ایک بندہ جمعے دے دن نو ہی عبادت دا دن سمجھے تے باقی 7 دن چھٹی کر لے، جمعے والے دن روزہ رکھ لے تے باقی 7 دن آکے نہیں بات ٹھیک ہے ہونا، جمعہ ایک خاص ہے۔ وہ بھئی جمعے والے دن روزہ رکھنا یا جمعے والے دن عبادت کرنی خاص نہیں۔ جگاں دے پیر دی حدیث ہے، فرمایا لا تختص لیلۃ الجمعۃ من بین لیالیا ولا تخص یوم الجمعۃ بصیام من بین الایام الا ان یکون فی صوم یصومہ احدکم۔ مسلم دی حدیث ہے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جمعے والے دن نو یا جمعے دی رات نو عبادت واسطے مخصوص نہ کرو، یہ سارے دن ہی اللہ نے بنائے نے۔ عبادت جمعے نو بھی ہے، ہفتے نو بھی ہے، اتوار نو بھی ہے، دن بھی ہے، رات بھی ہے، جدوں دل کردہ کیوں وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ جنہ انسانہ نو اللہ نے کالے واضح پیدا کیتا ہے عبادت واسطے۔ اتھے نہیں کیا کہ جمعے والے دن کر لو تے ہفتے نو چھٹی کر لو، اگو پھر اتوار نو کر لو تے سوار نو چھٹی کر لو۔ بھئی عبادت دا نہ کوئی دن مخصوص ہے، نہ کوئی مہینہ مخصوص ہے، نہ کوئی رات مخصوص ہے، نہ کوئی سال مخصوص ہے کہ اس سال عبادت کرنی اگلے سال نہیں، جمعے والے دن عبادت کرنی اگلے دن نہیں، یا اس مہینے عبادت کرنی اگلے مہینے، نہ ہر کڑی ہر دن ہر رات اللہ دی عبادت کرو۔ اللہ نو یاد کرن دا کوئی ٹائم نہیں ہے، جڑی مخصوص کرنا ہے نا بھی 15 شعبان نو ہی عبادت کرنی، تو ان دوسرے بیلی بھی تے ساڑھے آنے نا، وہ پھر محرم دے پہلے 10 دن ٹکا کے لاندے نے، باقی سال نمازہ تو چھٹی بول دے نہیں، روزیاں تو تراویاں تو چھٹی، زکاة تو چھٹی، یہ وہی ہے نا، تے جنت تو ہی چھٹی، ہر پاسے ہوئی چھٹی۔ انہاں کے سمجھا کہ 10 دن ٹکا کے لاؤ، یکم محرم تو لا کے 10 تک، باقی سارا سال بھی چاہیے آگے۔ یہ وہی ساڑھے یار نے بیلی نے وہ اندر شبان دی رات عبادت کرو، ایویں کو 100 کو نفل پڑھو، 1000 نفل، تے باقی سال دے سارے نفل بھی چاہیے آگے۔ مخصوص کرنا کسے دن نو، ایام نو، رات نو، سال نو، مہینے نو، اے اسلام دے اندر جائز نہیں۔ نبی پاک نے فرمایا کہ کسے دن نو عبادت واسطے مخصوص نہ کرو۔ جلدی سمجھ آ رہی؟ اگے آئیے، حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اینا لمحہ قیام کر دے کہ آپ دے جڑے پیر سنو قیام دی وجہ تو سج جاندے، تے رب نو آسمان تو کہنا پیا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔
نبی دے کور صحابی نے حضرت مغیرہ بیان کر دینے میں اپنی آنکھاں نہ ویکھیا جگاں دے پیر نہ لمحہ قیام کر دے آپ دے پیران دے اندر ورم ہو جاندے ورم ایڈا لمحہ قیام کر دے پیر سوج جاندے تے پیران دیاں تلیاں چ ورم ہو جاندے تے اللہ نے اما جی عائشہ فرما دیا نے سونیا تسی ایڈا ایڈا لمحہ قیام کر دیو اینا رب کے گڑگڑا دیو اللہ نے تو تھوڑے اگلے پچھلے سارے ہی گناہ معاف کر چھڑے نے تو پھر تھوانو ایڈا لمحہ قیام کرن دی کی لوڑ ہے تو ہی تے معصوم عن الخطا تسی کیوں رب اگے اتنا گڑگڑاندے ہو تے جگاں دے پیر فرماندے نے عائشہ افلا اکون عبدا شکورا میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا منو لوڑ کوئی نہیں افلا اکون عبدا شکورا حضرت مغیرہ آندے نے میں بھی نا آپ دے پیرا چ ورم وینا وا پیر سوج گئے نے تے میں کہنا سونیا تہاڈا تے گناہ ہی کوئی نہیں اللہ نے تھانو بالکل گناہاں تو مبرہ منزہ پاک پاک پیدا کیتا ہے تسی ایڈا ایڈا لمحہ قیام کیوں کر دے ہو آقا فرماندے نے مغیرہ افلا اکون عبدا شکورا کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا تے آج کل دے پیر آندے نے بس پڑھی پڑھائی ہے ساڑی یہ بھی آندے نے نماز دی ہے لوڑ ہی کوئی نہیں اگلے دن ایک پیر پہ اپنے مریداں نو کہے لے میرے ہوندیا تھانو نماز دی کو لوڑ ہے قیامت نو میں جانا تے رب جانے انا للہ و انا الیہ کتنی بڑی جہلیت ہے کتنی بڑی گمراہی ہے لوکاں نو نمازاں تو روزیاں تو دین تو دور کرن دی میرے بھائی آمینہ دا لال اتنا بڑا قیام کرتا رہا ہے تے نماز دی معافی تے میرے پیر نو بھی نہیں تے پیرو اور گدی نشینوں تھوانو معافی کی میں ہو سکتی ہے رب نے اپنے نبی نو کہہ دیتا ہے فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ سونیا نماز بھی پڑھتے قربانی بھی کر تے جدو نبی نو چھٹی نہیں جدے تے پورا دین اتریا پوری شریعت اتری ہے تے آج کل تے پیرانو ہو سکتی ہے انہاں نو پاکی پلیتی دا بھی کوئی نہیں پتا نبی علیہ السلام نو اللہ پاک نے آسمان تو آرڈر کیتا کہ فرمایا فَسَبِّ بِحَمْدِ رَبِّكَ وَكُمْ مِنَ السَّاجِدِينَ وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ سونیا اپنے رب دیاں تسبیحاں تے حمداں بیان کر دے رہو رب اگے سجدے کر دے رہو ایتھوں تک عبادت کر میرے محبوبہ کہ تینو آسمان تو موت دا بلاوا آ جائے عبادت دا کوئی دن مخصوص نہیں آئیے حضرت اماں جی عائشہ صدیق ایک دن نا جبریل آئے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے کہ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام شبان تا او مہینے جدی اندر سب تو زیادہ روزے رمضان تو علاوہ آپ رکھ دے تے شبان تے مہینے چ رکھ دے آخری دنہ جا کے نا نبی علیہ السلام روزے چھڑ دیں دے جدو رمضان تو کچھ 5 4 5 6 دن پہلے باقی پورا مہینہ شبان دا جنہیں مولوی کھیرا کھانا لینے حلوے کھانا لینے شبان 15 شبان نو پکوا کے لوکاں کو قسم قسم دے انہاں انہوں پوچھو کنے روزے رکھ دے تو ہی شبان چھے پیغمبر دی سنت نے بھی کبھی عمل کیتا ہے لوکاں نو بدعات اور خرافات والتے لائے لوگ یہ بات کہیں دے اے جی رات جڑی ہے یہ مبارک رات ہے سنو قرآن فرمایا اِنَّا انزلناہو فی لیلت مبارکت اِنَّا کُنَّا منذرین اسی نازل کیتا ہے قرآن نو کدے اندر با برکت رات دے اندر ہن با برکت رات کیڑی ہے فرمایا اِنَّا
انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر. قدر والی رات کیڑی ہے؟ بولو لیلۃ القدر. لیلۃ القدر تے رمضان آیا کیڑے مہینے چ؟ شہر رمضان الذی انزل فیہ القرآن. رمضان دے مہینے چ قرآن نازل ہویا ہے. مولویو شبان دے مہینے چ قرآن نازل وہ بابرکت رات جیڑی ہے شبان چ نہیں رمضان چ تے او 50 تاک راتاں دے اندر ہے. اونا چ بھی او رات نبی نے مخصوص نہیں کی تھی. اونا چ بھی لکھیا کہ 27ویں رات ہی لیلۃ القدر ہے یا 29ویں رات لیلۃ القدر ہے یا 25ویں یا 23ویں رات لیلۃ القدر ہے. آپ نے مخصوص نہیں کی تھی. اگر مخصوص کر چھڑ دے تو لوگ پھر اسے رات ہی جاگ دے باقی راتاں چھٹی کر لیں گے. آپ نے فرمایا نہ 50 تاک راتاں دے اندر لیلۃ القدر نو تلاش کرو. ہن اگوں دیاں نشانیاں بتلائیاں نے کہ صبح سورج چڑھدا ہے بغیر شعاواں تو چڑھدا ہے. ادھر جڑی لیلۃ القدر آسمان دا مطلع صاف ہوندا ہے نمی نمی ہوا چلدی ہے. یہ اگوں نشانیاں لیلۃ القدر دیاں آپ نے دسیاں مخصوص نہیں کی تھی. اگر رات عبادت دی مخصوص ہوندی تو پھر آمینہ دلال 50 تاک راتاں چو ایک رات نو لیلۃ القدر بنا دے. اس واسطے کوئی رات عبادت واسطے مخصوص نہیں. ذرا غور کیجئے نبی علیہ السلام دے صحابی حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے کانا احب الشہور الی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان یصومہ شعبان ثم یصلہ برمضان. ابو داؤد دی روایت ہے اماں جی فرما دیا نے آپ سب تو زیادہ مہینہ پسند کر دے رمضان تو علاوہ روزے رکھن دا تے او شبان دا مہینہ ہوندا. اس طرح ہی نا اماں جی فرما دیا نے ما رأیت النبی صلی اللہ علیہ وسلم فی شہر اکثر صیاما منہ فی شعبان کان یصومہ الا قلیلا بل کان یصومہ کلہ. اماں جی فرما دیا نے میں جگاں دے پیر نو رمضان تو علاوہ شبان دے اندر سب تو زیادہ روزے رکھ دیا اگر ویکھیا ہے تو شبان دے مہینے چ ویکھیا ہے. ام سلمہ فرما دیا نے ما رأیت النبی صلی اللہ علیہ وسلم یصوم شہرین متتابعین الا شعبان و رمضان. ام سلمہ فرما دیا نے آقا نو 2 مہینے لگاتار بہتر پہ میں روزے رکھ دیا ویکھیا ہے ایک شبان دے اندر تے دوجا رمضان دے اندر. ہن ماشاءاللہ اینا مجمع کیڑا بندہ ہے جڑا ہاتھ چوکیا تے میں شبان دا پورا مہینہ روزے رکھنا بول دے نہیں. ساڈے کو رمضان دے نہیں رکھے جاندے. اے ویکھیا جے کو رمضان آ رہا نا بڑے بڑے ہٹے کٹے جڑے نے نا انہاں بھی روزے نہیں رکھنے تے پاج پتہ کی لاندے نے میرا ہے پیٹ خراب ہے. کئیاں دیاں نیشتہ خراب ہو جانیاں رمضان دا چند چل لین دے. لیکن آمینہ دلال دنیا دا کوئی پیر کوئی مولوی کوئی گدی نشین میرا چیلنج ہے جاؤ دنیا دا کوئی پیر لے آؤ گدی نشین لے آؤ انہوں پوچھو شبان دا پورا مہینہ روزے رکھنے. کوئی مولوی اگر کہہ جے گا دسیا میرے بھائی کھیرہ کھانیاں سوکھیاں نے حلوے کھانے سوکھے نے پر پیغمبر دی سنت تے عمل کرنا بڑا اوکھا ہے. نبی علیہ السلام دی پیدائش دا دن میلاد النبی منایا جاندہ ہے نا تے پیدائش دا دن کی ہے کیڑا حدیث ہے سوار دا. آپ سوار تے جمعرات نو پوری زندگی روزہ نہیں رکھیا. جنہیں میلاد منانا والے مولوی صاحبان نے انہوں نے پوچھو سوار نو روزہ رکھ دے ہو سوال ہی پیدا نہیں ہوتا.
نبی علیہ السلام نے پوری زندگی پیدائش دے دن روزہ رکھیا اور یہ سوار تے جمعرات دیو دن نے جتنا دنہ دے اندر اللہ بندیاں دے اعمال اللہ دے سامنے پیش کیتے جاندے لیکن اللہ دو بندیاں دے اعمال قبول نہیں کر دے. ایک جڑا بندہ اللہ دی ذات نہ شرک کرتا ہے تے دوجا جڑے دو مسلمان آپس وچ لڑے نے انہاں دی کوئی عبادت اللہ قبول نہیں کراندے نے. انہاں دی نمازاں روزے اوتھے پراں ڈھیر لا دیو جب تک کہ دوویں مسلمان آپس دا کینہ بغض آپس کے اندر ختم نہیں کرن گے صلح نہیں کرن دے انہاں دی کوئی نیکی بھی میں رب نے قبول نہیں کرنی. آئیے اماں جی ام سلمہ فرما دیا نے کہ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام روزے رکھ دے. آئیے ایک اور حدیث سناواں تے میں بات نو اگے چلاواں. کئی علماء حضرات یہ بیان کر دینے کہ شبان دی 15 دی رات نبی پاک اٹھ کے نا تے بقیع دے قبرستان چ گئے. یہ حدیث عموماً بیان کیتی جاندی ہے. بولو کیتی جاندی ہے نا بولو تے صحیح. پہ شبان دی رات نبی علیہ السلام گئے بقیع دے قبرستان تے جا کے آپ نے دعا کی تھی اس واسطے برکت والی رات ہے. وہ میں کیا بھائی جی اگر یہ برکت والی رات سی پھر صحابہ نو کیوں نہیں اٹھایا؟ آپ نے کلیا یہ دیتے عمل کر لیا. آپ تے لیلۃ القدر نو صحابہ نو آندے سن گوٹے کس لو بھائی اج رات قیام کرنے. آپ نے صحابہ نو کیوں نہیں اماں جی عائشہ نو کیوں نہیں دسیا؟ لہذا صحیح روایت میں صحیح مسلم دی لگا سنان توجہ نہ سن لو. جڑی صحیح روایت سکے باندھے وہ میں لگا بیان کر. یہ جڑی روایت ہے یہ موضوع من گڑت روایت ہے جنہاں مولویاں نے اس روایت دے اتے فٹ کیتی ہے جڑی میں سنان لگا. یہ دا شبان نہ کوئی تعلق نہیں. اماں جی عائشہ صدیقہ فرما دیا نے جگاں دے پیر آخری ایام دے اندر جدو آپ دنیا تو جا رہے ہیں میرے حجرے دے اندر ستے نے آپ آرام کر رہے نے میں بھی ستی ہاں تے جگاں دے پیر آستہ آستہ اٹھے. عائشہ نہ کیتے اٹھ پہ عائشہ نو پتہ نہ لگ جائے. اماں جی فرما دیا نبی پاک نے سوچیا کہ عائشہ سو گئی ہے لیکن میں ستی نہیں سا. آپ آستہ آستہ اٹھے اپنی جوتی پہنی جوتی پا کے تے آپ آستہ جی چار پائی تو اٹھ دینے تے ہولی ہولی نا دبے دبے پیری حجرے چو باہر نکلے تے آپ بقیع دے قبرستان دی طرف ٹور پہ تے اماں جی عائشہ فرما دیا نے میں یہ سمجھیا آپ کسے بیوی دے گھر جا رہے نے تے میں بھی دبے دبے پیری آپ دے پیچھے ٹور پہ ہی نہیں ہاں. تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام جا کے بقیع دے قبرستان دے اندر جنہاں نے ویکھیا مدینہ انہوں نے پتہ ہے ایسرا روضہ رسول ہے تے سامنے بقیع دا قبرستان ہے. حاجیاں نو پتہ ہے اللہ تھانو سارے نو پھر لے جائے. او دو اتھوں دی بہار ہی وکھری ہے بول دے نہیں. اللہ مانن نو جی کردا اے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جا زیارت پاواں مدینے دیاں دسا مدینے دا کی سونا کر کر سونا تے جی جی سونا دل کھچ دیاں وانگ مشوقاں دے پیڑا بکریاں گاواں مدینے دیاں. یہ شربت سندل کس کم دائے پانی پین والا زمزم دائے مکے وچ جا کے مدینے وچ جا کے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں. جگاں دے پیر دبے دبے پیری اٹھے تے میں بھی پیچھے ہی تے بقیع دے قبرستان جو داخل ہوندے نے تے آندے نے السلام علی اہل الدیار من المؤمنین والمسلمین ویرحم اللہ المستقدمین ومنا والمستاخرین وإنا
انشاء و انا شاء اللہ بکم للاحقون۔ اے گھر والیو، بقی دے گھراں والیو، اہل دیار، تھوڑے تے اللہ دی سلامتی ہوئے، اللہ تھوڑے تے رحم کرے، پہلیاں تے بھی تے پچھو اون والیاں تے۔ وَإِنَّا اِنشَاءَ اللَّهُ بِكُمْ لَلَاحِقُونَ، انشاءاللہ اسی بھی تھوڑے پیچھے ہی اون والے ہیں۔ جگاں دے پیر نے ہاتھ چکے، اماں جی فرما دیا نے میں پیچھے کھڑی ہوں بیگ تے، آپ قبرستان چاندنی رات ہے، آپ نے ایسا کر کے اٹھائے، دعا کی تھی، آپ واپس ہوئے تے میں نا جب واپسی ہوئے نا آقا میں مڑ لگے نے تے میں کالی کالی نہ تیزی نہ نسیتے آن کے میں اپنے بستر تے لیٹ گئی تے جگاں دے پیر بھی تشریف لے آئے تے آقا فرماندے نے عائشہ بقی دے قبرستان جب میں گیا ہاں تے ساتھ اینو جڑے ہے اللہ بقی دے قبرستان جب میں گیا ہاں تے عائشہ ساتھ اینو جڑے ہے تے تو بھی میرے مگر ہی گئی سے۔ اماں جی عائشہ چوپ نے فرمایا عائشہ دس تو بھی میرے مگر ہی گئی ہیں، تینو اے پہ گیا ہونا میں کسے بیوی ول گیا؟ عائشہ تو بھی گئی سے۔ اماں جی عائشہ چوپ نے تے الفاظ کی نے عائشہ چھتی دس دے نہیں تے جبریل دس دے گا۔ اللہ عائشہ چھتی دس دے نہیں تے جبریل دس دے گا۔ سونیا محبوبہ تسی منو پہلے دسو نا۔ ہن آقا فرماندے نے جبریل میرے کول آیا سی، جدوں میں اتھوں اٹھیا وا جبریل آیا سی تے باہر ہی کھڑا سی تے باہروں منو جبریل ہولی ہولی آواز دے رہا ہے، مسلم دی روایت ہے، یہ الفاظ نہیں حدیث دے، ہولی ہولی منو بلا رہا ہے دبی آواز نہ کہ عائشہ اٹھ نہ جائے تے میں کہا جبریل اندر آ جا۔ سونیا محبوبہ عائشہ دا سر ننگا میں اس واسطے اندر نہیں ہونا، اور جدا حیا آسمان تے نوری ملائکہ کرن تو سمنی عائشہ دے دوپٹے دا حیا کیوں نہیں کردا؟ تو اس ماں عائشہ نو گالا کر دے؟ سونے عائشہ دے سر تو کپڑا لٹھے ہے، اس واسطے میں اندر نہیں ہونا تسی باہر آؤ۔ عائشہ منو جبریل نے کیا کہ اللہ نے منو بھیجیا ہے اٹھ کے جا کے نا بقی تے قبرستان والے جڑے نے انہاں واسطے بخشش دی دعا کرو۔ میں تے جبریل تے کہتے گیا، جبریل نو اللہ نے بھیجیا ہے تے اے رات 15 شبان دا واقعہ نہیں، آپ تے دنیا تو جان تو کوئی تقریباً چند دن پہلے دا واقعہ ہے، اے دا شبان نہ کوئی تعلق نہیں۔ مولویاں نے لفظ شبان اس حدیث فٹ کر کے اپنے کولوں، یہ حدیث موضوع من گرت ہے، صحیح حدیث صحیح مسلم کے اندر موجود ہے۔ میرے بھائی یہ بھی پتا چل گیا کہ آقا شبان دے مہینے دے اندر روزے زیادہ رکھ دے، سنے بھی پتا چل گیا کوئی دن عبادت دا مخصوص نہیں، یہ بھی پتا چل گیا یہ جڑی مولوی بات بیان کرتے نے دا شبان نہ کوئی تعلق نہیں۔ اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةٍ مُبَارَكَةٍ، بابرکت رات شبان چ نہیں رمضان چ۔ اگے آئیے ہن عموماً بیان کیتا جاندہ ہے اے جی شبان دی اس وجہ تو افضلیت ہے کہ اللہ دے عرش دے تھلے نا ایک درخت ہے، اس درخت دے اتے لوکاں دے نام لکھے تے 15 شبان نو اس درخت دے پتے جڑے نے تھلے چڑھ دے نے تے جیڑا رات نو عبادت کردا نا ساری رات نفل پڑھدا ہے، قرآن پڑھدا ہے، ساری رات کھلو کے اللہ اللہ کردا ہے، او دا پتا اس درخت نو ڈگدا نہیں تے باقی سارے اندر ڈگ پئی دے۔ میں کیا روز پتہ نہیں اندھیری چلیے کنے پتے ڈگے رہے، بول دے نہیں، بولو تو صحیح یار۔ اے مولوی بیان کر دینے بدعات جڑیاں میں تھوڑے سامنے رکھنا پہ
بھئی عرش دے تھلے پاسے درخت ہے، اس درخت دے اتے پتیاں تے نام لکھے نے، جو پتے چڑ جاندے نے تے جڑے رات نو اٹھ دے نہیں اونا دے پتے ڈگ پیندے نے۔ دوسری روایت اے جی رجسٹر دے اتے نام چڑھ دے نے تے کئیاں دے رجسٹر تو نام لیندے نے۔ اے ایڈا جھوٹ ہے جویں بلی نو آکھو اوٹ ہے۔ وہ سمجھ آؤں ڈئی جے کوئی نہ، ایڈا جھوٹ ہے جویں بلی نو آکھو اوٹ ہے۔ کوئی موضوع من گڑت روایتاں اگے صلاۃ الالفیہ پڑھیا جاندہ ہے، علامہ ابن جوزی نے الموضوعات ایک کتاب لکھی ہے، وہ دے اندر انہوں نے لکھیا ہے اے جڑی نصف شبان نو 100 رکعت نماز پڑھ دینے، ہر رکعت دے اندر سورۃ فاتحہ، اس تو بعد 10 مرتبہ سورہ اخلاص پڑھی جاندی ہے، پھر 100 رکعت نماز پڑھی جاندی ہے۔ ہن منو اپنی ایمانداری نہ دسو، یہ دی پھر اگے مولوی بیان کر دینے یہ دی عظمت کی ہے جی 70,000 فرشتے نیکیاں لکھ دینے، گناہ مٹا دینے، درجات بلند ہوندے نے۔ وہ بندہ بدبخت دی لسٹ وچوں کٹ کے خوش بخت دی لسٹ دے اندر شامل ہو جاندہ ہے۔ جنت عدن دے اندر 70,000 یا 7 لاکھ محل تعمیر کیتے جاندے نے اور درخت لگائے جاندے نے۔ دیکھو نا رات نو جڑا بندہ مر جائے 15 شبان دی رات وہ شہید ہو جاندہ ہے۔ سورہ اخلاص دے ہر حرف بدلے 90 حورا ملتیاں نے، ہر حور دا ایک نوکر ہوندہ ہے اور ایک نوکرانی ہوندی ہے۔ اے الموضوعات من گڑت روایات دی کتاب ابن جوزی نے لکھی ہے، وہ دی اندر اس روایت کو نقل کیتا ہے۔ یہ موضوع من گڑت روایت ہے، یہ دا حقیقت نہ کوئی تعلق نہیں۔ آگے آئیے اے جی اس رات نو اللہ آسمان تو تھلے نازل ہوندے، او بھئی یہ ہر رات دا ہی واقعہ ہے، یہ صرف 15 شبان نو ہی اللہ آسمان دنیا تے نہیں ہوندے، ہور راتاں وچ بھی ہوندے نے۔ جگاں دے پیر فرماندے نے صحیح حدیث ہے، ینزل ربنا تبارک و تعالی کل لیلۃ الی السماء الدنیا حین یبقى ثلث اللیل الآخر فیقول من یدعونی فاستجیب له من یسألنی فاوتیہ من یستغفرنی فاغفر له۔ آسمان دنیا دے اتے اللہ تھلے آکے آندے نے، کوئی ہے میرے کولوں رزق منگن والا، کوئی ہے میرے کولوں گناہاں دی معافی منگن والا، کوئی ہے میرے کولوں سوال کرن والا، کوئی ہے میرے کولوں شفاعت طلب کرن والا، کوئی ہے میرے کولوں دکھاں نو سکھاں جو بدلوان والا۔ اللہ آسمان دنیا تے آکے نیچے یہ صدا بلند کر دینے تے یہ صرف شبان نو نہیں 15 شبان نو ہی نہیں، ہر رات اللہ دے رسول فرما دینے اللہ آسمان دنیا دے اتے آؤں دینے، ہر رات صدا لان دینے۔ او دینا شبان دی ایام یا رات دا کوئی تعلق نہیں، کوئی رات خالی نہیں۔ جدن اللہ دینی آجا مانگ لے جو کچھ چانا ہے، اللہ دے ہر روز آن دینا، کیوں شاہی ہر روز حاجی صاحب ہر روز بلا ناگا تے نالے رب دا جڑا سمندر ہے نا وہ بے کنارہ ہے۔ اللہ نے پوری کائنات دیاں ساریاں مخلوقاں اپنی اپنی تباہ دے مطابق منگن، میں انہاں دی تباہ دے مطابق دیاں تے میرے خزانیاں چے اتنی کمی بھی نہیں ہوندی جس طرح سوئی سمندر چو ڈوب کے کٹ لئی جائے۔ سوئی پانی چو ڈوبی جائے تو کنہ کو پانی لگ جائے، بول دے نہیں یار۔ آجا منگ لے جو کچھ چانا ہے، اے ہر رات تو صدا ہوں دیئے، آجا منگ لے جو کچھ چانا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، بوئے غیران دے کیوں جانا ہے، کہو لا الہ الا اللہ، میرے ملن نو لگدا کرایا نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، چونکی دار بھی کوئی بٹھایا نہیں، کہو لا الہ۔ یہ نہیں کہ چوکی دار بیٹھا ہے، دنیا دے کدے بھی جاؤ گے کرایہ لا کے جانا ہے، بول دے
سد مارا میں آپ سوالی نو دیواں دان نہ موڑا خالی نو کیوں چھڑی آئی میرے در آلی نو کہو لا الہ دنیا دے درباراں تے جائیں گا اتھے بکرے لے کے جائیں گا چھترے لے کے جائیں گا اتھے دودھاں دیاں سبیلاں بھی لائیں گا پیسے بھی دیں گا مکھانے بھی دیں گا چھولے بھی دے کے آئیں گا اتھے سب کچھ لے کے جائیں گا اتھوں کچھ نہیں لے کے آئیں گا اللہ دن میرے در تے آئیں گا اتھے کچھ نہیں لے کے آئیں گا اتھوں سب کچھ لے کے جائیں گا رواں جاگ دمیں کدے سوندا نہیں وہ جڑا سون جائے وہ مشکل کشا نہیں ہوندہ ہے بندہ باہروں آئے تھا کہ دا تیری ستے ہو کہو جی رواں جاگ دمیں کدے سوندا نہیں راکھی جگ دی کراں انگ لاؤندا نہیں تو پھر بھی میرے بھوئے آؤندا نہیں کہو لا الہ الا اللہ اور خالی ہاتھ آویں چولی پر دیواں تینوں صحت اولاد تے زر دیواں تیری ہر مشکل حل کر دیواں کہو لا الہ الا اللہ اس واسطے کدے کولوں منگنا منگتے کولوں نہیں منگنا جنہیں آپ کھاتا منگ کے انہیں منگتا ماریا ٹنگ کے بول دے نہیں کدے کولوں منگنا ہے جڑا کسے کولوں جڑا کسے کولوں مانگتا ہی نہیں او دے کولوں منگنا ہے آئیے ذرا غور کیجئے نا اس مہینے دے اندر آتش بازی عام شبان دی رات موم بتیاں آتش بازی کیتی جاندی ہے نا یہ آتش بازی دا سلسلہ کتھوں شروع ہے پتہ جے یہ آتش چراغاں پہاڑیاں جڑیاں بنائیاں جاندیاں نے موم بتیاں انہوں سواب دا کم سمجھیا جاندہ ہے مولویوں نے کہا سواب ہے لیکن کتھوں شروع ہوئی مصر تے شام دے اندر جیڑے آتش پرستن آگ دی پوجا کرن والے مولانا عبد الرحمن مبارک پوری نے تحفۃ الاحوزی کتاب لکھی ہے ترمذی دی شرح او دے اندر انہوں نے لکھیا ہے کہ اے مکے دے اندر ہنود دی ایک برادری سی قبیلہ سی اونا دا تعلق مصر تے شام تے نال سی وہ آتش پرستن سب تو پہلے اے موم بتیاں جلان والا اور اس رات نو آتش بازی کرنا اس رات نو ہر چیز نو سواب چراغا کرنا پہاڑیاں بنانا ایو مصر تے لوگاں تو شام تے لوگاں تو رسم شروع ہوئی ہے یہ دا اسلام نہ کوئی تعلق نہیں یہ آتش پرست جڑے اگ دی پوجا کرن والے نے انہوں نے اس رسم نو انہاں بدعات اور خرافات نو ایجاد کیتا ہے اگے آئیے 163 ہجری دے اندر خالد برمکی یہ بہت بڑا وزیر سی وزارت دے عہدے دے فائز ہویا یہ دی زندگی دے اندر شبان تا مہینہ آیا انہیں اسلام تا لبادہ اوڑ کے او دے اندر شبان تے مہینے دے اندر چراغاں کیتا موم بتیاں جلائیاں حلوے پکائے کھیرہ پکائیاں مولویاں نو عہدے تے آمادہ کیتا لوکاں نو کھوائے سب تو پہلا کم اے جڑا وزیر سی خالد برمکی انہیں سب تو پہلے چراغا کرن دا کام شروع کیتا ہے یہ موم بتیاں دا کام انہیں شروع کیتا ہے میرے بھائی یہ خرافات اور بدعات دا کام 15 شبان دی رات انہیں شروع کیتا ہے اس تو پہلے ایک کام نہیں سی ہوندا مولویاں نے او دی سنت نو پوریا کر دیا ہویا اس کام نو تھلے نہیں پہن دیتا انہوں پیرو پیر ودا ہی رہے جدا اسلام نہ کوئی تعلق نہیں ہاں جدا اسلام نہ تعلق نہیں ہوتا سواب بھی ملنا بولیے کہ ملنے اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلی اللہ علیہ وسلم وہ لوگوں بدعت
بدعت کھلی گمراہی ہے، کل بدعت ضلالہ و کل ضلالۃ فی النار۔ اگے آئیے حلوہ خوری کتوں شروع ہوئی ہے پتا جی؟ اے حلوہ خوری یہ دی بھی سن لو رسم۔ نبی علیہ السلام غزوہ احد دے اندر نا آقا دے دندان مبارک شہید ہوئے تے مولویاں نے کی کیا کہ جگاں دے پیر دے دندان مبارک شہید ہوئے سن، لہٰذا وہ 15 شبان دی رات نو نا نبی پاک نو حلوہ پہنچ دا ہے تے لہٰذا حلوہ پکانا چاہیے، کیونکہ نبی پاک دے دندان مبارک نرم غذا ہے زیادہ پسند کر دے۔ یہ مولویاں دا ٹسلہ ہے بھئی اے جی آپ دے دندان مبارک شہید ہوئے اس واسطے حلوہ 15 نو پکنا چاہیے دے تے جڑا نہیں پکائے گا وہ کنجوس تے بخیل ہوئے گا۔ گل دی سمجھ آ رہی جے؟ حلوے دی ابتدا نہ مولویاں نے اتھو کی تھی تے لے کر قرآن کی کہیں ہے انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل به لغیر اللہ فمن استر غیر باغ ولا عاد فلا اسم علیہ ان اللہ غفور رحیم۔ او لوگو اے چیزاں اللہ نے حرام کر دیتیاں نے، مردار، خون، خنزیر دا گوشت اللہ تو علاوہ کسے اور دے نام تے دیتا جائے حرام ہے۔ اے یار بھی پکاندے نے پیر عبدالقادر جیلانی نے راہ تے، حلوہ مولوی پکاندے نے کہ نبی پاک دے دندان مبارک شہید ہوئے سن اس واسطے۔ او مولویو جڑی غزوہ احد شوال دے مہینے چ ہوئی ہے، شبان چ نہیں ہوئی، وہ تے شوال دے مہینے چ ہوئی ہے تے حلوہ پکانا ہی شوال دے مہینے چ پکایا گیا، شبان چ تے دا توکی کوئی نہیں۔ غزوہ احد 3 ہجری شوال دے مہینے چ ہوئی، رمضان تو بعد کیڑا مہینہ ہوندا ہے؟ شوال، اس واسطے شوال دے مہینے چوئی۔ اگے آئیے اے جی اس رات برتناں نو بدلیا جاندہ ہے تے گھراں دی لیپا پوچی کیتی جاندی، کر دینے کہ نہیں؟ وہ بولو تو صحیح ہے، برتن تبدیل ہوندے نے، اے کیوں جی؟ اے بھی رسم ہے، مٹی دے برتن جڑے نے انہاں نو تبدیل کیتا جاندہ ہے۔ یہ رسم جیڑی ہے یہ رسم دیوالی کہلاندی ہے، یہ ہندوؤں دی رسم ہے۔ اب برتن تبدیل کرن والی، اپنے گھراں نو پوچا کرن والی، گھراں دے اوتے گھراں دی صفائی کرن والی، یہ ہندوؤں دیاں رسماں نے، مسلماناں دیاں رسماں نہیں۔ جویں ہندو پرانے وقتاں دے اندر جڑا مکان بناندے سن او دے اوتے ہانڈی کالے رنگ دی موندی مار دے سن، ہندوؤں دی رسم ہے تے ساڈے پاکستان چ بھی آ گئی ہے۔ کوئی بندہ کوٹھی بناتا ہے نا وہ دے اتے جا کے کالی ہانڈی موندی مار چڑھتا ہے، اے کی ہے جی؟ اتو ہے بلا نہیں ہوتی تھلے، تو میں کہا کہ سر تے بھی موندی مار لے۔ اے بھی رسم ہے ہندوؤں دی، سکھاں دی کہ جدوں کو گڈی نویں لیندے نے وہ اگے لتر بن چھڑ دے، یہ بھی ہندوؤں دی رسم ہے۔ تے مسلماناں نو نہیں جو ویکھیا نہ لتر کے لٹنگے ہوندے بول دے۔ میں ایک نو پوچھے ایک گل، اے جی نظر نہیں لگ دی، میں کہا تو ویچ بہنا ہے، تو گل چ لتران دا ہار پا کے بہ تاکہ تینوں بھی نظر نہ لگے۔ جو پٹھا کام میں نہ گوانڈیا کو لینا ہونا ہے۔ او بھئی سانو انڈیا دا او پائلٹ رکھنا وارا نہیں کھادا تو تسی انڈیا دا دین منن دے ہو۔ جیڑی رسم ہے او دا دین نہ کوئی تعلق نہیں، تے جیڑا دین ہے او دا رسم نہ بولیے کوئی تعلق نہیں۔ اس واسطے یہ تمام دوسرے نمبر تے ہے روحاں دی حاضری بھی 15 شبان والے دن ہوندی ہے، روحاں ہوندیاں نے۔ میں کدے کر ہے جی ہوندیاں نے؟ وہ ایک میاں سی نا، میاں وہ روز دیڑی مرید النسا جائے کرے، تیرا ابا اج منو خواب چ ملیا ہوندا ہے حلوہ پکا کے دیو، دوجے دن پھر ہے وہ سیویاں پکا کے، وہ بیچارے تنگ پے گئے۔ انہاں کہا آج تھوڑے ابیری ملے نے تو انہاں کہا جی ایک سوٹ کپڑیاں دا، ایک جُتی دا جوڑا تے نال پیسے بھی لے ہونے۔ تو منڈا کو اک گیا سی، انہاں کہا منو بھی ابا جی ملے نے۔ انہاں کی آکھیا، انہاں کہا میری آج کپڑا سوٹ جُتی لینا آئے نا، ایک لتر لا کے میے دے سر چ ماریا جے، دودھا دے پچھوں ماریا جے۔
وہ آندا تیرا پیو بڑا کنجر ہے، منو کوئی سنا دے گیا، تینوں کوئی دے گیا۔ اللہ اس قوم کو ہدایت دے، اور جدا اسلام نہ کوئی تعلق نہیں، شریعت محمدیہ نہ کوئی تعلق نہیں، وہ کم کر دے کیوں؟ وہ دا ثواب نہیں ملنا۔ ساری رات ایک لت تے کھلو کے عبادت کر تے صبح آکے ثواب مل جائے، ورکا پارشر تو نبی دی سنت، آپ دی شریعت، آپ دے طریقے دی مخالفت کیتی ہے، قیامت نو ایک کوئی آواز آئے گی عاملۃ ناصبہ تسلا نارن حامیہ، عمل کر کر کے تھک کے چور ہو گئے، دے باوجود جہنم دا بالا۔ اس واسطے میرے بھائیو میں بات کرنا چاہنا، ٹائم ہو چکی ہے، جیڑا انسان ایک کام کرتا ہے روحاں دی حاضری ہوندی ہے، وہ بالکل موضوع من گڑت روایات میں کوئی روحاں دی حاضری نہیں ہوندی۔ اس رات نو فقراء دے اندر مال تقسیم کیتا جاندا ہے، یہ بھی مولوی سنا دے۔ اس رات دی عظمت اینی کو مولویاں بیان کر چھڑی ہے، لیلۃ القدر تو بھی اگے لے گئے اور لوکاں نو آرے لا چھڑیا ایسے آرے۔ شب معراج مک دیئے تے شب برات آ جاندی، شب برات مولویاں نے نام آپ ہی رکھے ہیں۔ ہن جدا نام فارسی تے او دی رات دے کام جنے نو دینی ہو سکتے، نام فارسی، شب برات شریعت دا لفظ نہیں، نہ قرآن دا لفظ ہے نہ حدیث دا لفظ ہے، اے دا اسلام نہ تعلق ہی کوئی نہیں۔ تے جے نام دا تعلق نہیں تے اس رات دے کام دا تعلق بھی شریعت نہ نہیں، وہ بھی بدعات اور خرافات۔ آخری بات سن لو، میں بات مکاواں۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام، آئیے ذرا غور کیجئے نا، آقا علیہ السلام اکثر اپنے خطبے دے اندر حدیث سنان دے، حضرت انس کہندے نے من احدث فیہا حدث فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین، یعنی جیڑا مدینے دے اندر کوئی بدعت جاری کردا ہے او دے تے اللہ دے فرشتیاں دی لعنت ہے، انساناں دی لعنت ہے، پوری کائنات دی لعنت ہے۔ حضرت امام مالک رحمہ اللہ دے کول ایک بندہ آیا، انہیں نا مسجد نبوی دے وچوں احرام بننا شروع کیتا۔ امام مالک آدھے نے بھئی احرام ایتھو نہ بن، ذوالحلیفہ تو بن۔ آدھا امام صاحب کی کر دے ہو بھئی؟ ذوالحلیفہ دی مسجد چ نماز پڑھیے، ایک نماز دا سوال، ایتھے پڑھیے 50,000 دا سوال، 1000 نماز دا سوال، ایتھے نبی پاک دی قبر ہے، یہ آقا دی مسجد نبوی ہے، یہ دے اندر روضۃ من ریاض الجنہ ہے، میں لہذا حرام مسجد نبوی جو بننا ہے، یہ دی عظمت زیادہ ہے۔ حضرت امام مالک فرماندے نے اس عظمت دا تینوں پتہ ہے، آمینہ دے لال نو پتہ نہیں لگا، تینوں علم ہے۔ امام مالک رحمہ اللہ فرماندے نے تیرا عمل مردود ہوئے گا، تیرے تے اللہ دی لعنت ہوئے گی اگر تو مسجد نبوی جو حرام بن کے مکہ عمرہ کروا سے جائے، کیونکہ احرام تیرا عمرہ مردود مقبول نہیں، کیونکہ آمینہ دے لال نے مسجد نبوی جو حرام نہیں بنیا، ذوالحلیفہ تو بنے۔ مولویو جیڑیاں بدعات اور خرافات تسی کر دے ہو 15 شعبان نو، اینا بدعات اور خرافات تے عظمتاں فضیلتاں برکتاں تے رحمتاں دا پتہ آمینہ دے لال نو نہیں لگیا، آپ دے صحابانوں نے لگیا۔ مولویوں تھوانوں لگ گیا ہے، تھوانوں اس رات دی عظمت اتوں کو وہی وکھری آئی ہے۔ اس واسطے میرے بھائیو ہر بدعت گمراہی ہے۔ بعد مولوی آندے نے اے جی بنت حسن ہے کر لو تے ثواب بڑا ہے، بالکل غلط ہے۔ حضرت امام مالک آندے نے من ابتدع الاسلام فقد رعا حسنتن، جنہیں اسلام سے بدعت نو ایجاد کیتا ہے اور کیا ہے بنت حسن ہے، فقد خان محمدن، اصل دے اندر ادا کیتا ہے کہ نبی نے ساڑھے تک دین پہنچان لگیا خیانت کیتی ہے، دین نو پورا تے ہسی کرن رہے، نبی نے پورا دین نہیں پہنچایا، پورا تے ہسی کرنے پہ۔ اس واسطے میرے بھائیو الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام، دین مکمل ہو چکے ہیں۔
یہ دے اندر جڑا وعدہ کرے گا وہ بھی گناہگار، جڑا گھاٹا کرے گا وہ بھی گناہگار۔ دین اونا ہی بیان کرنا پائے گا جنہ نبی نے دسیا ہے۔ تو آپ نے فرمایا سی حجت الوداع دے وہ کہ اللہم اشہد اللہم اشہد اللہم اشہد، اللہ تو گواہ بن جا، جنہ تو دین منو دیتا ہی میں اونا ہی منوان پہنچا دیتا ہے۔ تو دین دے اندر وعدہ گھاٹا کرن دی اجازت اللہ نے نبی نو نہیں دیتی، مولویوں تھانوں کیویں دے چھڑی ہے؟ وہ خدا دا خوف کرو، اللہ کو ڈر جاؤ، مرنا ہے، اللہ دے سامنے پیش ہونا ہے، زندگی دا حساب دینا ہے۔ جیڑیاں فضیلتاں عظمتاں جیڑیاں تسی بیان کر دیو، انہاں دا پھر آمینہ دے لال نو معاذ اللہ پتہ نہیں نہ لگا، تو انہوں پتہ ہے جدے تے پورا دین اتریا انہوں پتہ نہیں لگا۔ اللہ تعالیٰ سانو بدعات اور خرافات کو لو بچن دی توفیق دے۔ اس رات دا کوئی قیام نہیں، کوئی 15 شعبان دا روزہ نہیں، نہ کسی حدیث چاہیا ہے۔ گل دھیان نہ سن لو، رات نو جڑا 100 نفل پڑھتے نے کسی حدیث چ نہیں، موضوع من گڑت روایات نے۔ ابن جوزی نے الموضوعات کتاب کے اندر یہ ساریاں موضوع من گڑت روایات لکھیاں نے، لہذا ادا حقیقت نہ کوئی تعلق نہیں۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ اگر رکھنے نے تو شبان دے اندر بہت زیادہ روزے رکھو، آخری دنہ دے اندر چھڑ دیو۔ شبان تو کچھ دن پہلے روزے رکھنے بھی جائز نہیں، یہ بھی اتحان نہ سن لو۔ ہاں جڑا پچھو یکم شبان تو رکھ دا آ رہا ہے وہ رکھ سکتا ہے، چند دن پہلے چھڑ دے اگوں، کیونکہ ریسٹ کر لے اگوں پھر رمضان دا مہینہ شروع ہو جانا ہے۔ نبی علیہ السلام ایویں ہی کر دے سن، لہٰذا جے بہتی عبادت دا کسی مولوی نو حیضہ ہویا ہے وہ شبان دا پورا مہینہ روزے رکھے، پھر میں ویکھاں گا تو حیضہ کیویں نکلدا ہے۔